اکھاں بند کر کے بیٹھا کر، میرے کولوں اینے بل نہیں بھرے جاندے۔ جدوں تینوں بل دا ناں لئیے توں کہنا اجے تک میری نوکری نہیں لگی۔ نہ کم دا نہ کاج دا، دشمن اناج دا۔ ایتھے ویہلا بیٹھا، جا کے کوئی نوکری لبھ لے۔ نوکری لبھن گیا سی، صبح دا جگہ جگہ ذلیل ہویا پیدل۔ ہالے ہن ہی گھر آیا، سوچیا تھوڑی ہوا لے لواں، نہیں تے اگے کدی میں پکھا چلایا جی؟ اگر ہوا دا سوچنا وی ہے نا، تے باہر جا کے سوچ، بڑی ٹھنڈی ہوا چلدی پئی۔ ہن پکھا نہ چلائیں۔ بھائی، مینوں پیسے دئیں، میں دفتر جانا انٹرویو واسطے۔ میں تینوں کنی دیر پیسے دیواں؟ توں ویہلیاں کھاندے ہل گیا، توں پیدل چلا جا۔ اگر اج میرے ماں باپ زندہ ہوندے تے مینوں ایہہ دن نہ ویکھنا پیندا۔ اوئے عرفان، تینوں کنی واری آکھیا میری بائیک نہ لے کے گیا کر؟ اک توں اوہدی ہیڈ لائٹ وی توڑ کے آ گیا۔ بھائی، بائیک میں تے نہیں لے گیا، عدیل لے گیا، بھاویں تسی بھائی کول پچھ لو۔ ہاں، اوہ بائیک تاں عدیل لے گیا سی۔ چلو فیر ٹھیک ہے۔ اچھا، بھائی لے جاوے تے تکلیف ہے، جے کوئی دوسرا لے جاوے تے فیر ٹھیک ہے۔ یا اللہ، ایہہ بے روزگاری ایڈا وڈا جرم ہے کہ اپنے وی ساتھ چھڈ جاندے نیں۔ یا اللہ، مینوں نوکری دے دے۔ ہاں بلال، تسی کہیا سی بھئی 10 تاریخ نوں آ جاویں تے پیسے لے جائیں۔ یار، اوہ میری فیکٹری تاں بند ہو گئی سی تے جاب چلی گئی سی، پیسے تاں فی الحال میرے کول نہیں ہے۔ بلال بھائی، میں وی کسے دے پیسے دینے سی، تسی کرو ہاں کوئی مہربانی۔ نالے تہاڈا جیہڑا بھائی آ چھوٹا عرفان، اوہ تاں اسسٹنٹ کمشنر لگ گیا، ہن تہانوں کیہدی ٹینشن ہے؟ اوہدے کول لے تے تسی دے دیو۔ نہیں نہیں، میں تہانوں 15 تاریخ نوں پیسے دے دیاں گا، 15 تاریخ نوں آ کے پیسے آپدے لے جایا جی۔ ٹھیک ہو گیا بھائی بلال۔ ہن کی کرنا ہے؟ کرنا کی ہے، بڑی پریشانی بنی ہوئی، پتہ نہیں کدوں دوبارہ فیکٹری کھلے گی۔ ہن کدھرے فیر ہور تے جاب کر لئیے۔ توں تاں ایہہ کہہ رہیا کدھرے ہور تے جاب کر لو، جیویں جاب درختاں نال لگی ہوئی، میں جاواں گا تے لاہ کے لے آواں گا۔ اج کل دے دور وچ جاب ملنا بڑی مشکل ہے۔ یار، ہن تاں بجلی دا بل وی آن والا، ہن کی کراں گے آپاں؟ اج عرفان آفس توں آندا ہے نا، تے میں اوہدے نال کرنا گل۔ ٹھیک ہو گیا بھائی جان۔ ہاں جی بھائی، کی گل کرنی؟ عرفان، گل دراصل ایہہ ہے کہ جنی دیر تک میری نوکری نہیں نا لگ جاندی، اسی بجلی استعمال نہیں کراں گے، تے بجلی دا بل توں دتی رکھ۔ بھائی، تہانوں بجلی توں بغیر رہن دی کوئی ضرورت نہیں۔ میں خود اج توں بعد بجلی دے، گھر دے سارے اخراجات خود سنبھالاں گا۔ نوکری تہاڈی چلی گئی، میری تے ہے نا۔ جیہڑا سلوک تسی میرے نال کیتا ہے نا، اوہ میں ساری زندگی نہیں بھلاں گا۔ تسی تے اینے بے حس ہو گئے سو نا۔ خیر، میں تے بھائی ہاں نا تہاڈا، میں تے ہر حال وچ تہاڈا ساتھ دیواں گا۔ عرفان، سانوں معاف کر دے، ساڈے کول غلطی ہو گئی۔ اسی تیرے نال بڑا برا سلوک کیتا، لیکن جیہڑا توں ساڈے نال کر رہیا ایں، اسی ساری زندگی تیرے احسان مند رہواں گے۔ بے روزگار بیٹے یا بھائی کا سہارا بننا چاہیے، نہ کہ اسے ذلیل کیا جائے۔ ایک نہ ایک دن وہ کمانے ضرور لگ جائے گا، لیکن اس کے ساتھ بے روزگاری میں کیا ہوا، آپ کا وہ سلوک ساری زندگی نہیں بھولے گا۔